پہلوان دلو آمنائی عمری نمبر بند کرتے ان دی جوڑ سارے کلوزیم مکوائے بیٹے ساتھ تے پیسے پائے گئے موقع تے نمبر بند کرتے سارے دیوارہ درہ گئے بندہ مرا چنگا چاہو اے علاقے دے بنیا دا حال ہے اوے تایا کیا آدھے پھرے کانو لڑتی کتا لڑے بزرگاں پہلی کشتی ہے صحیح خطرے رہا کھلی کشتی ہے کوئی 60 پینٹ لگ میں دی یار سازا میلہ ہے غریب بندہ ہے اے سلطان پہلوان لئیے دا با مقابلہ تنویر پہلوان پٹھا فیاض پہلوان سیہانی دا